ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج اک رباعی پیش کر رہیا عید غدیر دے حوالے دے نال۔ اوہدی فرمائش، اک لڑکا نوروز چشتی، جوالا نگر مندر والی گلی دے وچوں، اوہدی میں فرمائش دے اتے اک میں رباعی پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ خم دے خاص مقام تے کیتا خاص اعلان نبی نے۔ خم دے خاص مقام تے کیتا خاص اعلان نبی نے۔ من کنت ارشاد سنا کے کیتا دان نبی نے۔ من کنت ارشاد سنا کے کیتا دان نبی نے۔ علی نوں اپنا خون کہیا تے اپنی جان نبی نے۔ پھڑ کے ہتھ جمیل علی دا دسیا شان نبی نے۔ پھڑ کے ہتھ جمیل علی دا دسیا شان نبی نے۔ نبی اللہ دا، نبی اللہ دا خم غدیر اتے شان اللہ دے ولی دی دسدا اے۔ نبی اللہ دا خم غدیر اتے شان اللہ دے ولی دی دسدا اے۔ مولا علی نوں مولا جو من لیندا، مشکل وچ نہ کدی وی پھسدا اے۔ مولا علی نوں مولا جو من لیندا، مشکل وچ اوہ کدی نہ پھسدا اے۔ منکر بھجدا علی دا ناں سن کے، جیویں کاں غلیلے توں نسدا اے۔ منکر بھجدا علی دا ناں سن کے، جیویں کاں غلیلے توں نسدا اے۔ کیوں نہ علی دا ذکر جمیل کریے، علی ساڈیاں دلاں وچ وسدا اے۔ کیوں نہ علی دا ذکر جمیل کریے، علی ساڈیاں دلاں وچ وسدا اے۔